بھکھے بشر نوں کجھ نہ دے کے بھنڈنا، رسوائی دی حد نہیں مک گئی؟ او یار کٹھے پنج پنج قتل وسیب دے وچ، انیائی دی حد نہیں مک گئی؟ سنے جتیاں ملک جنازے پڑھدا ہے، وڈیائی دی حد نہیں مک گئی؟ او کتے کھوجی بن گئے، رستم جایا بدیائی دی۔ بہت شکریہ پیر سوہنا، بہت نہیں۔ ترلا ڈاڈھیاں دا میں بے تقصیر نہیں کرنا۔ عدیل بھرا، ضد کوئی نہیں۔ ترلا ڈاڈھیاں دا میں بے تقصیر نہیں کرنا۔ اے وی عہد اے دل دی تختی تے، دوآ ناں تحریر نہیں کرنا۔ شکیل بھرا، اس کافر جدن حوالے میرے، میرا دل کشمیر نہیں کرنا۔ او کراں ہن جے رستم منت رسائی دی، مینوں معاف ضمیر نہیں کرنا۔ بہت شکریہ میرے علاقے دے شاکر شجاع آبادی۔ چلو جنوبی پنجاب دے نہیں، اپنے علاقے دے، بسم اللہ۔ میں ناکے توں ہی ٹپینا، اوہ تیرے وت وی کسے نوں چھیڑنا، جیڈا توں حسین ہے نا۔ جی، استاد عمران صاحب، جدن وی دو گھٹ لا پانا ہے، اپنا آپ بھلا پانا ہے۔ یار رکھ ٹھگ باز دی چاہ پانا ہے، ٹنگ سولی تے ساہ پانا ہے۔ یار اس نوں تیری ککھ پرواہ نہیں، توں وی اس دی رکھ پرواہ نہیں۔ میری گل محسوس نہ کریں، اج مینوں مایوس نہ کریں۔ جس دے غم وچ توں پینا ہے، جس نوں ویکھ کے توں جینا ہے، ہر اک عہد پیمان دا کوڑ ای، او انسان جہان دا کوڑ ای۔ بخت دی رت البیلی کوئی نوں، رستم او تیرا بیلی کوئی نوں۔ ہاڑا من ضد کیتی نہ کر، بھیڑیا اتنی پیتی نہ کر۔ بہت شکریہ۔ رائے سانول شہزاد کھرل صاحب، ہووے نیت خراب تاں سنگتاں وچ کوئی شک نہیں، رولے بندن۔ جی ٹھیک ہو گیا، میں پڑھدا ہاں۔ بھرا دے حکم دی تعمیل، ہووے نیت خراب تاں سنگتاں وچ کوئی شک نہیں، رولے بندن۔ کئی واقعی رستم بھولے ہوندن، کئی جان کے بھولے بندن۔ اداں بلدی ہے جدن خدا بالے، کتھے دھوں دے شعلے بندن۔ او کانڈا کج کجیے لگدیاں دی، تاں ملک تے ڈھولے بندن۔ اور تیرا نیک، بھائی شکیل انجم، تیرا نیک نصیب ہے، من لینا، تیرے ہتھ کائنات آ گئی ہے۔ استاد راجہ عمران صاحب، تہاڈا وی میرے تے بڑا سختی نال حکم ہویا۔ بھائی شکیل انجم، بھائی رب نواز ڈار، استاد راجہ عمران، تیرا نیک نصیب ہے، من لینا، تیرے ہتھ کائنات آ گئی ہے۔ تینوں کرنی دوں چوں بندیاں وچ، میرا چن گل بات آ گئی ہے۔ شکیل بھرا، جس دینہہ دی غیر دے قبضے وچ توئے سجن دی ذات آ گئی ہے۔ او مینوں جیندیاں رستم انج پیا لگدے جویں قبر اچ رات آ گئی ہے۔ بہت شکریہ بھائی رائے شکیل کھرل صاحب۔ اور میرا نکا بھرا، دوہڑا ہن دربار تے پڑھدا پیا، تھوڑی وضاحت اس توں کرنی ہے۔ سوائے سید توں جتنے لقب ہن، مرشد، شاہ، پیر، اے اعزازی لقب نوں، سید سردار نوں۔ اے گل ذہن وچ رکھنی ہے۔ میرا بھتریجا نال آیا ہویا ہے، چوہدری عاطف گوندل، رئیس آف ڈفر، ضلع منڈی بہاؤالدین۔ گوندلا، سارے ہری ہوئی سید دے سودے ہن۔ ساڈا سینہ تیر توں اڈے، چوں ٹکیاں مگر افسوس دی گل اے، گئے بدل ضمیر توں اڈے۔ کسے گل دی رستم بھل کائی نہیں، جنہاں نال وی سیر توں اڈے۔ او ساڈے چکے ہوئے کجھ گستاخ مرید ہن، جیہڑے اج کل پیر توں اڈے۔ سلامت رہو۔ اور میرے بھرا اقبال بھٹی صاحب، عمران ڈار صاحب دا حکم آ، رت ولدی پئی اے، ولدی پئی اے یار، ولدی پئی اے۔ بھائی شکیل انجم صاحب، استاد عمران صاحب، ولدی پئی اے، حوصلہ کر۔ اجے چیتر چڑھنا اے، سنگ لگنے۔ گھلی۔ جدن ہوا خوش بختی دی، ونج ہتھ اسمان پتنگ لگنے۔ اوئے تاں تینوں وی علم رستم جھایا، جو ڈنگ پرتن لگیاں ڈنگ لگنے۔ تیرے جیہے رنگ بازاں ڈھونڈ کے ملنا اے، جداں سن اللہ پاک دے رنگ لگنے۔ سلامت رہو۔ پیر سید اظہر شاہ صاحب، بت لاغر نال، بسم اللہ۔ بسم اللہ جی، بھائی ظہیر سکلا صاحب، آل نبی اولاد علی، پیر سید اظہر شاہ صاحب۔ سائیں رت ولدی پئی اے، حوصلہ کر، اجے چیتر چڑھنا اے، سنگ لگنے۔ گھلی جدن ہوا خوش بختی دی، ونج ہتھ اسمان پتنگ لگنے۔ سائیں اے تاں تینوں وی علم رستم جھایا، ڈنگ پرتن لگیاں ڈنگ لگنے۔ تیرے جیہے رنگ بازاں ڈھونڈ کے ملنا اے، او جداں سن اللہ پاک دے رنگ لگنے۔ سکلا صاحب، بسم اللہ۔ عاشق جانی، بھائی کاشف جانی صاحب اور میرے بھرا، دوواں بھراواں نوں میں مخاطب ہو کے دوہڑا پیا پڑھدا، مریا وعدہ مردے دم توڑی، مخلص ہر حال رسائیں پئے۔ نہ آسی سنگت اچ کفر دی نوبت، مجنوں ماہیوال رسائیں پئے۔ کاشف جانی آزمائش دے رستم جھکھڑاں وچ مضبوط خیال رسائیں پئے، یا باہیں لہہ ویسن موڈھیاں چوں، یا موڈھیاں نال رسائیں پئے سائیں۔